چیزات علی دیئے کائنات علی دیئے چیزات علی دیئے کائنات علی دیئے علی دیئے علی دیئے چیزات علی دیئے کائنات علی دیئے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی جاگیر بکھانو علی برگ زمانے دے کوئی پیر لکھا علی برگ زمانے دے کوئی پیر لکھا کعبے چ ولادت ہے کعبے چ ولادت ہے مسجد چ شہادت ہے کعبے چ ولادت ہے مسجد چ شہادت ہے علی برگ کسے دیوی علی برگ کسے دیوی توقیر بکھانو علی برگ زمانے تے کوئی پیر بکھانو علی برگ زمانے تے کوئی پیر بکھانو